بسم اللہ الرحمن الرحیم جی۔ السلام علیکم جی، کی حال چال نیں تہاڈے؟ امید اے جی تسی سارے ٹھیک ہووو گے، ودھیا ہووو گے جی۔ اللہ پاک جی تہانوں اپنے حفظ و ایمان چ رکھے۔ اچھا ناظرین، اسی آئے آں ڈیرے تے، تے تھوڑے جیہے پٹھیاں دی ضرورت سی، گھٹ گئے سن تے چاچو ہونی لگے ہوئے سی پٹھے وڈھن واسطے۔ میں کہیا کیوں نہ اسی تھوڑی جیہی نال اوہناں the help کروائیے، نال پٹھے اوہناں دے نال نال وڈھانے آں۔ تے اس توں میں نا پلی لے کے تے داتری لے کے ایدھر نوں آ گئی۔ تے آؤ ایتھے پٹھے وڈھنے آں، نال تہانوں وکھانے آں جی۔ ساڈے پٹھے بالکل ڈیرے دے نزدیک نیں۔ تے ساریاں توں پہلے تہانوں اسی وکھائیے ایتھے مولیاں ویکھو ساڈے لگیاں ہوئیاں نیں۔ ایہہ نا پہلے اسی کافی زیادہ مولیاں دے گونگلو لگائے سی، لیکن اوہ جیہڑے نا سارے کوئی اودوں اسی ویچے نیں توڑ توڑ کے۔ ایہہ ہن تھوڑیاں جیہیاں اینیاں کو لگائیاں ہوئیاں نیں کہ جیہڑیاں گھر کھان دے کم آ جان، کدی کدی لے کے چلے جائی دا ایتھے گھر کھان واسطے نا۔ میں وی توڑ کے ایتھوں کھاواں پہلے، پٹھے تے فیر بعد ہی وڈھاں گے۔ ایہہ لو ہاں، ایہہ تے مولی چھوٹی جیہی اے لیکن کافی موٹی ہو گئی اے۔ ایہہ کھان واسطے نا جیہڑی اے نا بریک جیہی مولیاں دا۔ ایہہ نا اس دفعہ مینوں لگدا بی صحیح نہیں لگایا سی۔ پہلے نا بڑی سوہنی، جیہڑا پہلے بی لگایا سی، بڑا اچھا سی اوہ۔ ایہہ لو دیسی طریقے آئی نیں باہر، جیہڑا نا جتھے فیر پانی نہ لبھے آ کے ایدھر پیلیاں چ، تے فیر انج ای صاف کر کر کے چھل کے کھا لیندی اے۔ ایہہ انج کھان دا وی اپنا ای مزہ اے اک۔ اچھا جی، اسی نا ایہہ تہانوں دس رہے سی کہ بی نہیں خیر صحیح ہویا۔ ایہہ موٹیاں تے ہوندیاں لیکن چھوٹا سائز رہ جاندا ایہناں دا۔ تے گھر کھان واسطے تھوڑیاں جیہیاں ضرورت دے مطابق اینیاں کو لگائیاں اے۔ تسی سوچ رہے ہووو گے کہ سانوں پہلے تے نہیں دسیا کہ میں آئے آں پٹھے وڈھن واسطے، لیکن میں مولیاں دیکھیاں نیں، میں کہیا چلو ایہہ وی کھا لئیے ذرا، صحیح ہوندی۔ ہاں، چاچو ہونی پٹھے وڈھدے پئے سن نا، ایہہ ویکھو اوہناں نے تھوڑے ڈھیریاں لائیاں نیں۔ تھوڑے جیہے اسی جیہڑا نا ہور وڈھاں گے، وڈھ کے تے فیر جیہڑے نا بھائی آپی لے جان گے، کوئی تھوڑی جیہی میں نال لے جاں گی۔ ہاں، دھند وی کافی دناں توں نا، دو کو دن تے پینا شروع ہو گئی۔ اودوں تے اسی ایہی شور کردے پئے سی، لو جی اس دفعہ دھنداں نہیں پیندیاں پئیاں، سردی نہیں ایڈی زیادہ آندی پئی، سردی نہیں آندی پئی۔ لیکن ہن دو دن صرف دھنداں پئیاں تے لوک کہندے نیں دھپ نکلے، دھپ نکلے۔ اینی مطلب کہ ٹھنڈ لگن لگ گئی دھنداں دی وجہ توں۔ تے دھند جیہڑی اے نا، پنڈاں کھلے علاقے نا، ایتھے تے جلدی دھند لتھدی نہیں نا، ختم ای نہیں ہوندی اے۔ شام نوں وی جلدی پینا شروع ہو جاندی اے تے صبح وی جیہڑا اے نا دیر نال ای، تقریباً 2 وجے جا کے کتے۔ اچھا، میں داتری ہویا سی، مولی وی نال نال کھائیے، نال نال پٹھے وڈھیے۔ ایہہ آکھنے آں۔ ایتھے وڈھ کے کھانا۔ اچھا جی، شٹالا ای ماشاءاللہ واہوا وڈا وڈا ہو گیا۔ ایہہ لو وی۔ میں تے ہن آرام آرام نال پٹھے وڈھاں گی۔ اک دن پہلے وی میں پٹھے وڈھدی پئی سی تے جلدی جلدی وڈھدیاں وڈھدیاں نا اکدم ہتھ تے کٹ لگ گیا۔ بڑی احتیاط دے نال جیہڑے نا ایہہ وی کم کرنا پیندا اے۔ تسی کدے شٹالا ویکھو نا ساڈا کڈا کڈا وڈا ہو گیا ماشاءاللہ۔ میں بیٹھی تہانوں تھوڑی تھوڑی نظر آ رہی ہوواں گی، تسی آپے اندازہ لا سکدے او کڈا وڈا۔ لیکن ہویا سوہنا اے۔ اک دو واری داتری نال وڈھے، فیر بعد چ اسی جیہڑا نا داتر نال وڈھنے شروع کر دینے آں۔ اسی نا پٹھے جیہڑے نیں تہانوں دسیے، شام ٹائم اس ٹائم نا وڈھ لئی دے نیں صبح واسطے وی، کیونکہ صبح صبح کافی زیادہ تریل وغیرہ پیندی اے نا، اوہدی وجہ توں فیر ہتھ وی بڑے سیت ہوندے نیں، وڈھنے چ کوئی ایڈے سوکھے نہیں ہوندے ہے۔ صبح وی جانوراں نوں پانے ای ہوندے نیں، لیکن اسی اس ٹائم صبح واسطے وڈھ لئی دے نیں روزانہ۔ ایہہ ٹائم جیہڑا نا، اس ٹائم پٹھے وڈھنے سوکھے نیں، کیونکہ ہن ایہہ تریل دا کوئی ایسا اوہ نہیں ہے، ایشو نہیں ہے، نہ کوئی ایڈے ہتھ سیت ہوندے نیں۔ اچھا جی، پٹھے جیہڑے نا، اوہ اسی تھوڑے جیہے وڈھنے سن نا، تہانوں دسیا پہلے وی چاچو ہونی وڈھدے پئے سن، تھوڑے جیہے میں ہور وڈھ لینے تے اوہ وی نہیں خوش۔ ہن جیہڑا ایہناں نوں اسی پلی چ پانے آں تے ڈیرے جیہڑا نا لے کے جانے۔ مولی چیک کرنا ذرا کہ اک ہور مولی کھا لئیے، فیر پٹھے پانے۔ واہ، ایہہ تے کجھ وڈی نکل آئی اے، ایہدے پتیاں نال ای صاف کر لینے آں۔ اچھا ناظرین، ہن اسی جیہڑا نا پٹھے تے ہن ڈیرے تے لے کے جانے نیں، چلو اوہ تے اسی کردے رہواں گے۔ تسی لازمی دسنا کہ تہانوں ساڈی اج دی ویڈیو کیسی لگی۔ بہت شکریہ میری ویڈیو نوں اینڈ تک دیکھن دا، تے انشاءاللہ کوئی اچھی جیہی ویڈیو لے کے فیر حاضر ہوواں گے۔ سانوں دیو اجازت، رب راکھا۔